الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين واپس آجا بھلیا ریا جڑے راہ ٹرے آئیں اے او راہ نہیں تینوں ایسا سدھا راہ دساں حسین زندگی بھر گمراہ نہیں تے کو رستہ جنت جاندہ ہے کسے دوسرے رستے جا نہیں اللہ کون شفا ہے مرضاں دی کسے اور دے کول شفا نہیں دین اسلام چار چیزاں دا نام ہے عقائد دا عبادات دا معاملات دا اور اخلاقیات دا عقائد تو مراد کی ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ عبادات تو مراد کی ہے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین معاملات تو مراد کی ہے یا ایہا الذین آمنوا اذا تداینتم بدین لوگاں نال ملنا ورتنا کمیں وعدے نوں وفا کرنا کمیں قرض لے کے قرض نوں ادا کرنا کمیں یہ ساریاں چیزاں معاملات اندر آندیاں اور چوتھے نمبر تے ہے اخلاقیات اخلاقیات تو مراد ہے کہ معاشرے دے اندر زندگی بندہ انج گزارے کہ بندے دی اپنی عزت لوگاں دے ہتھوں بچی رہے تے لوگاں دی عزت اس بندے دے ہتھوں بچی رہے اے دا نام اخلاقیات ہے اگر اسی اخلاق نوں کوئی دوسرا نام دینا چاہیے تے اخلاق دا دوسرا نام ہے حیا دو بندے لڑ پین تے ایک بندہ بد اخلاقی تو ترائے بد زبانی کرن لگ جائے تے اسی انہوں کہنے ہیں حیا کر
کی مانا کہ اخلاق دے دائرے دے وچ آ تو اخلاق دے دائرے جو باہر ہو گیا ہے۔ اہل لغت نے حیا دا مانا کیتا ہے شرم کرنا، شرما جانا۔ اور ایک بات ہی بھی سمجھ اندر آندی ہے کہ لفظ حیا دے اینڈ تے حمزے دی جگہ تے تا لا دتی جائے تے حیات بندا ہے۔ اور بعد اہل علم نے حیا دا معنی زندگی بھی کیتا ہے، یعنی جس بندے دے کول حیا ہے وہ بندہ زندہ ہے، جدے کول حیا کوئی نہیں وہ بندہ زندہ نہیں۔ جس عورت دے کول حیا ہے وہ عورت زندہ ہے، جدے کول حیا کوئی نہیں وہ عورت زندہ ہو کے بھی مردہ ہے۔ جس سوسائٹی، جس معاشرے اور جس قوم دے اندر حیا ہے وہ قوم زندہ و جاوید ہے، تے جس قوم اندر حیا کوئی نہیں وہ قوم زندہ رہ کے بھی مری ہوئی قوم۔ تسی آپ ہی حساب لا لو بھی اس بندے دی زندگی کا دی زندگی ہے جدے ہتھوں او دی اپنی تھی بچی نہ ہوئے، وہ بندہ مردہ نہیں تو اور کیا ہے کہ جس بندے دے کولوں او دی اپنی بہن دی عزت سلامت نہ رہے۔ حیا ایک پاکیزہ سوچ دا نام ہے جڑی فرق کر دیے اس بات اندر کہ اے تیری امی ہے، اے تیری بیٹی ہے، اے تیری بہن ہے، اے تیری خالہ ہے، اے تیری پھپھو ہے۔ حیا کوئی نہیں تے عزتاں کوئی نہیں۔ اذا لم تستحی فصن ما شئتا، فرمایا جڑا بندہ بے حیا ہو جائے وہ کچھ بھی کر سکتا ہے، او دے کولو او دی دھی نو بچ کے رہنا چاہیے، او دے کولو او دی بیٹی نو بچ کے رہنا چاہیے۔ کیوں؟ وہ بے حیا ہو گیا ہے۔ جڑا بے حیا ہو جائے وہ کچھ بھی کر سکتا ہے۔ حیا ایک پوتر تالا ہے، حیا ایک پاکیزہ لا کے جس تالے دی وجہ تو ساڈیاں بہو بیٹیاں ماما بہناں دیاں عزتاں بچیاں ہیں، تے جنہ گھراں دے وچ تالے کھل گئے نے پوچھنا انہاں گھراں دا حال کی ہے۔ جنہ گھراں وچ تالے ٹوٹ گئے نے پوچھن والی گل ہی نہیں کہ انہاں گھراں دے حالات کی نے۔ بس اللہ دے حضور دن رات دعا کرنی چاہیے کہ اللہ پاک مینوں اور تانوں سارے نوں حیا دی دولت نال مالا مال فرمائے۔ آئیے مزید حیا نوں سمجھن دی کوشش کرنے ہاں قرآن و سنت دی روشنی دے اندر۔ اللہ سبحانہ و تعالی دی بارگاہ دے اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نوں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماتے نے ان لکل دین خلقا وخلق الاسلام الحیا۔ فرمایا کائنات دے لوگو، اللہ پاک نے ہر دین دا کوئی نہ کوئی اخلاق بنایا ہے۔ اللہ پاک نے ہر دین تے مذہب دا کوئی نہ کوئی اخلاق بنایا ہے، اور فرمایا وخلق الاسلام الحیا۔ اللہ تعالیٰ نے دین اسلام دا اخلاق حیا نو بنا دیتا ہے۔
کی مانا جڑا بندہ حیا والا بن جائے گا وہ بندہ اسلام والا بن جائے گا، تے جڑا بندہ حیا والا نہیں ہو سکتا وہ بندہ اسلام والا بھی نہیں ہو سکتا۔ اللہ ابن ماجہ دی روایت ہے، اور سنیے صحیح مسلم دی روایت، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام مدینہ منورہ دے اندر ایک بازار اندر اللہ دے پیغمبر جا رہے نے، مدینے دا بازار ہے، مدینے دا بازار ہے، لگ دے ہاتھ دعا بھی کر جائیے۔ اللہ جننے بندے آئے نے اینا ساریانو مکے دی بہار بھی بخا دے، مدینے دا بازار بھی دکھا دے۔ اللہ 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 مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، گلوں کے تو ہیں کیا کہنے وہاں کے خار اچھے ہیں۔ اللہ اللہ اور قدم رکھے جہاں پر ہے میرے محبوب مدنی نے، زمانے کے محلوں سے وہ دونوں غار اچھے ہیں، زمانے کے محلوں سے وہ دونوں غار اچھے۔ اور بڑی پیاری گل ہے، میرے آقا کے سب ساتھی اچھے ہیں مگر ان میں، میرے آقا کے سب ساتھی اچھے ہیں مگر ان میں سوئے ہیں سوئے ہیں سوئے ہیں جو پہلو میں وہ دونوں یار اچھے ہیں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ، نبی پاک علیہ السلام مدینے دے بازار جو گزر دے پہنے، ایک بندہ اپنے پرانو باد کردہ پہ ہے، نصیحت کردہ پہ ہے، تقریر کردہ پہ ہے، اور میرے اپراوا حیا کریا کر، اور میرے اپراوا غیرت کریا کر، اپنی آنکھاں اندر شرم پیدا کر، اپنی آنکھاں اندر حیا پیدا۔ میں بھی تو اڈا پرائیاں تے میں تو انہوں کہنا ماں یار تسی بھی اپنی آنکھاں اندر غیرت پیدا کرو، جوانا تو بھی اپنی آنکھاں اندر حیا پیدا کر، ونگے چیر باکے چوک اندر کھلو گے، لوگاں دیاں تیاں پہنا تکنا غیرت ممدان دا کم نہیں۔ اللہ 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 لوگاں دیاں بہو بیٹیاں دے پیچھے پیچھے ٹرے پھرنا حیا والے بندیاں دا کم نہیں۔ ویر اپنے کپڑے اندر حیا پیدا کر، شرم پیدا کر۔ انہی دنوں اللہ دے پیغمبر دا گزرو گیا، نبی پاک فرما دے نے داہو داہو چھاڑ دے نو کی مانا اگلی جڑی گل تو کر لئیے انہی کافی کے، اگلی تقریر میں کرنا وا۔ اللہ دے نبی فرما دے نے اگلی تبلیغ میں کرنا وا۔ جی اللہ دے محبوب پیغمبر تُسی فرماؤ، فرمایا گل سن انہیں تیرا پرا بھی تینوں سمجھان داری ہے، حیا کریا کر، شرم کریا کر۔ اور اللہ دا نبی میں تینوں وعد کرنا وا، میں تینوں تقریر کرنا وا۔ جی اللہ دے پیغمبر ارشاد فرماؤ، فرمایا اللہ حیا من الایمان، فرمایا اللہ دیا بندیا حیا سارے دا سارا ایمان ہے۔
ایمانا جڑے بندے کول حیا ہے او دے کول ایمان ہے تے جے کول حیا کوئی نہیں او دے کول ایمان کوئی نہیں جڑا بندہ حیادار ہوئے گا ایماندار ہوئے گا جڑا بندہ حیادار نہیں ہو سکتا وہ ایماندار بھی نہیں ہو سکتا اللہ اکبر اللہ اور سنیے صحیح البخاری نبی پاک علیہ السلام نے فرمایا میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے نے الایمانو ستونا او سبعون شعبہ افضلها قول لا الہ الا اللہ وادناها عبادت العداء عن الطریق والحیاء من الایمان رواہ مسلم نبی پاک علیہ السلام فرماتے رہے حیا دیاں 60 درجے یا حیا دے 70 درجے نے افضلها سب تو اعلیٰ درجہ کیا ہے قول لا الہ الا اللہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑی بڑھان والا کوئی نہیں اللہ تو علاوہ لیکھانج میں کھمارن والا کوئی نہیں اللہ تو علاوہ تریاں ڈبون والا کوئی نہیں اللہ تو علاوہ ڈبیاں تارن والا کوئی نہیں مشکل کشا بھی اللہ حاجت روا بھی اللہ بگڑی بڑھان والا بھی اللہ پوری کائنات دا نجپال بھی اللہ پوری کائنات دا خالق بھی اللہ پوری کائنات دا دستگیر بھی اللہ پوری کائنات دا شکر گنج بھی اللہ پوری کائنات کو کھلان والا بھی اللہ سجدہ رب واسطے رکوع رب واسطے منت سماجت رب واسطے مدد دا نعرہ رب واسطے مشکل کشائی دا نعرہ رب واسطے پلا بڑھنا اللہ تے نام دا مٹھے چوڑ بڑھنے اللہ تے نام دے دودھ دی سبیل لگانی اللہ تے نام دی پانی دی سبیل لگانی اللہ تے نام دی اور کائنات دے لوگوں سر جھکایا بھی رب واسطے جائے گا سر کٹایا بھی رب واسطے جائے گا اللہ اکبر لا الہ افضلها نرا تسبیحاں دے منکیاں تے جلیاں پانا کلمے دا معنی نہیں کلمے دا معنی ہے لا الہ پڑھو گا لا الہ الا اللہ یہ کلمہ خدا سے ملاتا ہے یہ کلمہ الہ سے ملاتا ہے وحدت کا جام پلاتا ہے کہ سب منگتے ہیں وہ داتا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اور حضرت علامہ اقبال فرماتے ہیں یہ نغمہ فصل گلو لالا کا نہیں پابند بہار ہو کے خزاں لا الہ الا اللہ لا الہ الا اللہ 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 میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا امام دا اعلیٰ درجہ لا الہ الا اللہ پڑھنا بھی لا الہ الا اللہ تے ایمان بھی لے کر کے آنا تے ایمان دا سب تو ہلکا درجہ کیڑا حضرات دی وقار ہن میں مانا کرنا ہے تے کئی مرید کے دے منڈے کھڈے ناراض ہو جانے نے کئی جناب ہے جڑے چھوڑ چھوڑ نے شاید ناراض ہی نہ ہو جان میں پہلے ہی معذرت کر لواں لیکن مانا میں کرنا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا امام دا سب تو ہلکا درجہ ہے اماتت الاداء عن الطریق رستے چ پئیاں چیزاں نوں چک کے پراں کر دینا تاکہ لنگن ٹپن والے بندیاں نوں تکلیف نہ ہوے اور جناب دیڑے سنڈے دا دیڑے اتوار دا تے مرید کے دا جناب سڑک مرید کے دی 4-5 نوجوان کٹھے ہو گئے نے انہاں روڈ دے اوتے وکٹ لا لئیے روڈ دے اوتے گیند بلا کھیڈن لگ پے نے ایک بال کرواندا ہے دوسرا چھکا ماردا ہے کسے بابے دے سر تے گیند بجدی ہے کسے ماں بیچاری تے گیند بجدی ہے کسے بچے نوں بال لگدی ہے کسے گڈی دے شیشے تے پئی گیند بجدی ہے او پتہ پیا لگدا ہے سارے امام تو ویلے نے
اے جننے کرکٹ نوجوان پہ کھیلتے نے روڈ دے اتے سارے امام تو خالی چھوٹے چھوٹے بچوں تو بیچارے پتہ نہیں نا انہوں نے اسی دسنا تو اسی تاں ہی دسنا جی اسی آپ نہ کھیلیے تو جی اسی بھی روڈ اتنے کھیلنا تو بچوں کون دسے گا لہذا جڑے نوجوان روڈ دے اتے کرکٹ کھیلتے نے ایمان تو ویلے نے ایمان تو کیونکہ ایمان کا سب سے ہلکا ترین درجہ ہے رستے سے تکلیف دے چیزوں کو ہٹا دینا تے جڑا راہ اتے آوی تکلیف دین واسطے وہ دے ایمان کتوں آ گیا اللہ کو غصہ تے نہیں کیتا کیوں بھائی او جوانوں او منڈے کھنڈے ہو اور ٹک ٹوکیو غصہ تے نہیں کیتا اللہ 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 توجہ کرنا ذرا حضرات زی وقار غور کرنا فرمایا اماتت الادان طریق رستے جندر پیاں چیزاں نو چک پرا کر دینا تاکہ لنگر ٹپن والے بندیاں نو پریشانی نہ ہووے والحیاء من الایمان تے خیا ایمان ہے اللہ اکبر ہن سنیے ابن ماجہ دی روایت ہے میرے نبی نے ٹک لا دیتا روڑا مکا دیتا سو خط رسا سرے تے گنڈ بن کے فرمایا آقا فرماتے نے سنو کائنات والے بل ہوا دین الکل بل ہوا دین الکل فرمایا خیا کامل ایمان ہے حیا سارے دا سارا دین ہے حیا سارے دا سارا دین ہے اور تین گلاں سمجھ اندر آئیاں جے تسی توجہ کر دیو وہ پہلے اللہ تعالیٰ نے ایمان نو جوڑیا اسلام نال پھر جناب حیا نو جوڑیا اسلام نال پھر حیا نو جوڑیا ایمان نال پھر حیا نو جوڑیا دین نال کی مانا جس بندے کو حیا ہے وہ دے کو اسلام ہے جس بندے کو حیا ہے وہ دے کو ایمان ہے جس بندے کو حیا ہے وہ دے کو دین ہے جس بندے کو حیا کوئی نہیں ایمان بھی کوئی نہیں حیا کوئی نہیں اسلام بھی کوئی نہیں حیا کوئی نہیں دین بھی کوئی نہیں اکو وقت اندر جڑا بندہ ایمان حیا تو خالی ہو جاندہ ہے وہ سمجھ لو بندہ تینہ چیزاں تو خالی ہو جاندہ ہے اللہ اکبر اللہ ایتھو پتہ لگا اے جڑیاں سلامہ باپ دے روڑا تے چڑیاں پھریاں نا بیبیاں اے جے ساریاں اے حیات تو بھی ویلیاں سن ایمان تو بھی ویلیاں سن تے دین تو بھی ویلیاں سن جڑیاں عورتاں تو میرے خیال نہیں کہنا چاہیے کیوں جی عورتاں والا حال تک کوئی نہیں نام بدل لئی آپ انہاں دا کوئی نام رکھیے کی رکھنے میں انہاں دا نام رکھیا لنڈے دا مال لنڈے دا مال لنڈے دا مال صحیح نہ ہے نا لنڈے دا مال ہر حیادار عورت کی پرچھائی کو میں سلام پیش کرتا ہوں ہر باپردہ عورت کی میں عزت کرتا ہوں لیکن آجڑیاں روڑاں تے چڑیاں پھریاں سن اسلام آباد جنہ معاشہ صدیقہ نو نشانہ بنایا جنہ کملی والے نو نشانہ بنایا میں نارو لنڈے دا مال کانگا یہ سارا لنڈے دا مال تے تانوں پتہ لنڈا سارا ہوندہ بھی باہر ہوئی ہے لنڈا کتھوں ہوندہ ہے سارا لنڈا باہر ہوندہ اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ پتہ لگا امام تو ویلیاں امام تو خالی نے اللہ اکبر اللہ نہیں سمجھ آئی تھوڑا جا ہو رکھے چل گئے حدیث پاک اندر آتا میں تنوہ کافی ساریاں حدیثاں سنا کے جانیاں میری گھر تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے دا نام ہے درود پڑھی دا گج کے پڑھی دا بج کے پڑھی دا محبت نل پڑھی دا جناب محمد صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا اللہ دی بات زمانے بچ اللہ دی بات زمانے بچ ہے چرچا محمد دا سب نام پیارے
لگ دینے ہے بکھرا نام محمد دا اللہ اکبر اللہ توجہ کرنا زر مال دیوں نو لوڑ نہیں کسے نعمت دی کوئی تھوڑ نہیں زر مال دیوں نو لوڑ نہیں کسے نعمت دی کوئی تھوڑ نہیں زر مال تے شایاں بھول ویندے زر مال تے شایاں بھول ویندے او جو پیتا جام محمد دا سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم مصطفیٰ القرآن محمد بن یامین عبد صاحب اللہ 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 توجہ کرنا میرے ویر ندیم بھولے نے آج روزہ توڑ دیتا ہے چپ دا جلسے دے وچ کدی نہ رہا ایتھے بیٹھ میں اے تے مرید کے جتا نہیں بجیا ہوئے گا باہر پویں کدے اج نہ روزہ توڑ دیتا چپ دا اللہ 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 توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا فرماتے ہیں ان اللہ حی کریم اللہ پاک حیا والے اللہ پاک کرم والے ایک دوسری روایت اندر فرمایا اللہ پاک حیا والے نے تے حیا والے نو پسند کر دے نے اللہ آپ بھی حیا والے نو کائنات دا رب پسند کر دے اللہ اکبر اللہ سیدنا حضرت ابی سعید خدری رضی اللہ تعالی بیان کر دے نے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشد حیا اور میں کائنات دے لوگوں اللہ دے پیغمبر بڑے حیا والے سن نبی پاک بڑیاں شرما دے برما والے سن ابھی سعید جی کنے کو حیا والے سن اللہ دے محبوب پیغمبر فرماتے نے کائنات دے لوگوں 16-17 سال دی لڑکی پردیاں دے وچ پہ کے بھی اتنی حیا دار نہیں ہو سکتی جنہیں اللہ دے پیغمبر حیا والے سن جنہیں اللہ دے پیغمبر شرما دے برما والے سن اے دیکھو نا ایک عورت نبی پاک علیہ السلام دے خدمت اندر آ گئی عرض کر دی اللہ دے محبوب پیغمبر میں دین دے بارے دسونا نبی پاک نے دین اسلام دا تعارف کروایا میرے پیغمبر کو تعارف سنیا تے سن کر کے متاثر ہو کر کو نے چادر دے وچوں اپنا ہاتھ باہر کڈیا عرض کر دی سنیا کلمہ پڑھا لو تے بیعت کر لو نا تے میرے نبی پاک نے فرمایا ہاتھ پیچھے کر اپنا ہاتھ اپنا میں نے تیرے ہاتھ نو ہاتھ لگانا چاہتا ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ مقدسہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتیاں نے کائنات دے لوگوں میرے محبوب پیغمبر نے اپنی پوری زندگی دی اندر کدی کسے غیر عورت دے ہاتھ نو ہاتھ نہیں لایا کدی نبی پاک نے کسی عورت دے ہاتھ نو ہاتھ نہیں لایا اے پیر جے ساڈا اے پیر ایتھے بیبیاں جا کے نوراتے پیاں کٹ دیاں نے ہیں ایتھے کئی پیر انجدے نے وہ مٹھیاں پروائی جاندے نے ایتھے کئی پیر انجدے نے بھی بندیاں نو تھپڑ مار دے نے تے بیبیاں نال بغلگیر ہو جاندے اے کادے پیر نے اے پیر پور کوئی نہیں ساریاں پیڑاں نے ساریاں کون پیڑاں کو سر پیر کو ٹیڑ پیر ساڈا ہے اللہ کے فضل و کرم سے جو پیر صحابیوں کا تھا وہی پیر آج وہابیوں کا ہے اللہ اکبر میرے پیر دی شان نرالی میرے پیر دی شان نرالی ہے تسی کہنا بول دے نہیں میرے پیر دی شان نرالی ہے تسی بول دے نہیں کی وجہ تانوں دم نہ کریے تھوڑا جا کی اللہ اللہ میں سمجھ گیا میں نا اچھا میرے پیر دی شان نرالی میرے پیر دی شان سردار
او تے موٹے تے کملی کالی یہ میرے پیر دی شان ہے میرا احمد نو چھانڈی پاسے جامے اور کو پیر بنانا چاہے نہیں قبول اللہ نے کرنا پاوے پڑھا لے تو چالی یہ میرے پیر دی شان ہے میرا لیے سبحان اللہ اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا دراؤ اے میرا پیر جناب شرما والا برما والا حیا والا میں دعوت دینا چاہنا لوکاں نو آؤ اس پیر والا آ جاؤ جدھر تسی پجے پھر دیو پیر پور کوئی نہیں اے سارے روٹی تکا لان والے نے اے سارے اپنی روزی روٹی چلان والے نے کوئی نہیں پیر اللہ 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 توجہ کرنا دراؤ سیدہ عائشہ صدیقہ مسند احمد لگا پڑھن ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نہ فرماندیاں نے ذرا نوٹ کرنا میری ماں کتنی حیادار ہے ذرا نوٹ کرنا ماں عائشہ صدیقہ کتنی شرم والیاں برم والیاں خیاب والیاں آج اسلام آباد دے روڑاں تے کھلو کے اتنانیاں ماں عائشہ صدیقہ نو نشانہ پہیاں بنا دیاں نے انہاں نو کی پتہ ہے میری ماں کتنی حیاب والی ہے ماں عائشہ صدیقہ کتنی غیرت تے شرف تے برم والی اللہ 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 میں قربان جاواں او کی شان دساں امی عائشہ دا او کی شان دساں امی عائشہ دا جتی شان دے وچ قرآن آیا وہ کہتا ہے کون وہ کہتا ہے میں عائشہ کو ماں نہیں مانتا اے جا میں تیرے جیسے کو عائشہ کا بیٹا نہیں مانتا اسیاں بیٹی عائشہ دے انشاءاللہ اینے بیٹی عائشہ دے اور جب تک ماں عائشہ کے بیٹے زندہ رہیں گے ماں عائشہ کی عصمت کا اور عزت کا دفاع کرتے رہیں گے انشاءاللہ اللہ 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 او کی شان دساں امی عائشہ دا جتی شان دے وچ قرآن آیا جتی در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا جتی بیٹی پاک صدیق دیئے ات شوہر نبی سکھارے نے اصحاب نبی دے پیارے نے اللہ اکبر ماں عائشہ صدیقہ فرماتیاں نے میری حجرے دے اندر سب تو پہلی قبر پاک سب تو پہلی قبر مبارک بنی میرے محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اما فرماتیاں نے جدوں نبی پاک علیہ السلام دی قبر مبارک بن گئی میری حجرے دے اندر تے میں حجرے وچ جانا پہ تکلف ہو کے بیٹھ جانا کدی کدی میرے سر تو دوپٹہ بھی لتھ جانا تے میں پرواہ نہ کرنی اما فرماتیاں نے پھر دوسری قبر سجرے کے اندر بنی میرے باپ ابو بکر صدیق خلیفہ بلا فضل دی فرماتیاں نے میں پھر حجرے کے اندر جانا سر تو کپڑا لت جانا میں پرواہ نہ کرنے کوئی گل نہیں اما فرماتیاں نے پھر تیسری قبر میرے حجرے کے اندر بنی امیر المسلمین خلیفہ المسلمین سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی مرید کے بالیا حالانکہ دنیا تو ٹر گیا تے دنیا نہ معاملہ انہاں دا ختم ہو چکی آئے انہاں دی اگلی زندگی بڑی اعلیٰ بڑی الفا بڑی عظمت والی ہے لیکن اس کے باوجود ماں فرماتیاں نے جس دن دی قبر میرے حجرے دے اندر جناب عمر دی بنی ہے نا فرماتیاں نے مینوں اللہ دی قسم ہے میں حجرے تے جا کے کدی اپنے سر تو دوپٹہ نہیں لایا کیوں اور میرے حجرے دے اندر ایک غیر محرم بندے دی قبر بن گئی ہے اور میرے حجرے دے اندر ایک غیر بندے دی قبر ہے اتنی حیاتار ماں عائشہ صدیقہ اتنی شرم والی ماں عائشہ صدیقہ اتنی غیرت والی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آج دی عورت کو چاہیے ہے نہ آنٹیاں مگر نہ لگے بلکہ ماں عائشہ صدیقہ تو حیا سکھ لے ماں حفصہ تو حیا سکھ لے ماں سودا تو حیا سکھ لے ماں خدیجہ تو حیا سکھ لے ماں ام حبیبہ تو حیا سکھ لے ماں ام سلمہ تو حیا سکھ لے ماں میمونہ تو حیا سکھ لے ماں
صفیہ تو حیا سکھ لے، ماں زینب بنت جاش رضی اللہ تعالیٰ عنہ تو حیا سکھ لے۔ اللہ اکبر، اللہ پہ توجہ کرنا دراؤ۔ سید ام خلاد رضی اللہ تعالیٰ عنہ ایک جنگ اندر انہاں دا بیٹا شہید ہو گیا ہے، اپنے بیٹے دی شہادت دے آئیاں، پردہ کر کے آئیاں، بکر مار کے آئیاں، چدر لے کے آئیاں، مکمل حجاب اندر آئیاں۔ کسی بندے نے آکھیا ایک تیرا بیٹا دنیا تو ٹر گیا ہے تے دوسرا انہوں پردے دی پئی ہوئی گئے، اجے بھی انہوں پردے دا بڑا فکر ہے۔ تے فرماتیاں نے گل سن اللہ دیا بندیاں گل سن لے، میرے بیٹے دا جنازہ اٹھیا ہے، میرے حیا دا جنازہ نہیں اٹھیا، میرا خیا آج بھی برقرار ہے۔ سبحان اللہ، اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ تے خالق کائنات دا قرآن کی بیان کر درو بھی سن لو۔ سیدنا جناب موسیٰ علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر مدین دے کنویں تے پہنچے نے، تے مدین دے کنویں تے دو لڑکیاں اپنیاں بکریاں دا ریوڑ لے کے بڑا کھڑیاں، باقی لوگ اپنیاں بکریاں نو پانی پہ پلا دے نے۔ حضرت امام ابن کثیر رحمہ اللہ لکھ دے نے یہ ندیاں بکریاں اتنیاں پیاسیاں نے، کلی زمین تے اپنیاں زباناں لگا رہیاں، بکریاں اتنیاں دریائیاں ہوئیاں۔ حضرت موسیٰ پیغمبر کو ویکھیاں ننگیا کوڑ چلے گئے، جا کے فرماتے نے ما خطبکما ما خطبکما، موسیٰ کھیا تسیاں کلیاں کیوں مال چرامن آیاں، پردے بچوں رو کر بولیاں نیک باپ دیاں جائیاں، باپیا ساڈا بڑھا ہویا اتے جسے بچ کمزوری، اسی دوویں بہنا بکریاں چاریے اتے ویر نہ ساڈا کوئی۔ میں درد دل رکھن والے نوجواناں اصل گالے بے کہ ابا ساڈا بڑھا بڑا ہو گیا ہے، بابا ساڈا کمزور بڑا ہو گیا، آ نہیں سکتا، مجبوریاں کرو بار کڈیا تے بکریاں چرانا یاواں تے پیر ہے ہی کوئی نہیں، پر اللہ نے دیتا ہی کوئی نہیں۔ اللہ میں دعا کرنا آج میری مجلس کے اندر کوئی بے اولاد آیا، اللہ نے ایک نرینہ اولاد عطا فرما دے۔ حضرت موسیٰ پیغمبر نے پانی پلا دیتا، وہ بکریاں لے کر کے روانہ ہو گئیاں۔ اللہ جدو گھر پہنچیاں نے تے باپ نے دو سوال کیتے، سن گل دو سوال کیتے، کڑے کڑے بیٹا ایک پہلے نالوں جلدی آ گئیاں جے تے دوسرا تواڈیاں بکریاں رجیاں بہتیاں ہوئیاں نے، یہ دوویں گلاں اپوزٹ نے۔ بکریاں رجان واسطے وقت بہتا لگنا چاہیے، وقت بہتا لگ جائے تے تانوں لیٹ آنا چاہیے، لیکن بکریاں بھی رجیاں زیادہ، ٹائم بھی تھوڑا لگا، تسی گھر جلدی آ گئیاں دی وجہ کیا ہے؟ ویکھو نا کڈا بریک نقطہ باپ پیا پوچھدا ہے، جی او باپ پوچھدا ہے جڑے کھانے چ غیرت ہوے، جڑی بلائی منزل وچ حیا ہوے، تے جڑا باپ اندا ہوے کہ دھی دے سر تو دوپٹہ لد کے تے باپ دی عقل تے پے گیا ہوے، او نہیں پوچھیا کردا، او نہیں سوال کریا کردا، لیکن غیرت مند باپ پوچھدا ہے میری دھیے مینوں دس نا تیرے کپڑے کتھوں آندے نے، میری تے انکم اتنی کوئی نہیں، مینوں دس نا تیرے شوز کتھوں آندے نے، میری تے تنخواہ اتنی کوئی نہیں، میری بیٹی دس نا موبائل تیرے کولوں کتھوں آیا، دس نا میری دھیے کالج دا تے سکول دا ٹائم تے 1:30 2 بجے دا ہے تو 5 بجے کتھوں واپس آنی ہے، پوچھیا کر پیر جی اس تو پہلا کہ لوگ تیرے کول پوچھن لگ پین فلاں چوک اندر تیری بیٹی نو کھلوتیاں ویکھیا خیر دیا ہے وے، فلاں تے تیری بیٹی نو فلاں بندے نال ویکھیا خیر دیا وے، اس تو پہلا کہ لوگ تیرے کول پوچھن لگ جان بہتر ہے تو اپنی بیٹی نو پہلے پوچھیا کرنا۔ ہر غیرت مند باپ نو پوچھنا چاہیے تو سن میری بیٹیو بکریاں جلدی لے کے آ گئیاں جے،
तेरा जियां बड़ियां बकरियां वजह क्या गए वरना क्या बाबा घबराहम दी लोड़ कोई नहीं परेशान होने दी लोड़ कोई नहीं असल अंदर गल लेवे असल अंदर गल लेवे एक जवान ने साडे कोलों गल पूछी के असी ओदे सामने अपने दिल दा दुखड़ा बयान कर दिता ओने साडियां बकरियां नूं पानी पिला दिता ते जनाब फरमाया जी करो ना तुहाडे दोवां दे विचों एक जाए तैनूं लैके मेरे कोल आए ना हुण उन्हां दोवां लड़कियां दे विचों मुरीद के वाले आओ एक लड़की टुर पई ते जनाबे मूसा नूं बुलाण पई जांदी है जी जी सवाल आंदे पैना तुहाडे दिल दे अंदर मेरे दिल अंदर भी सवाल आंदा पिया है एक कल्ली टुर पई है इन्हें बुरका किवें दा पाया है इन्हें नकाब किवें दा कीता है इन्हें सकाफ किवें दा पहनया है इन्हें जनाब किवें दा पर्दा कीता है जिवें दे सवाल तुहाडे दिमाग अंदर ने इवें दे सवाल मेरे दिमाग अंदर भी ने आओ सारे सवाल रब दे कुरान ते पेश करने मौला करीमा दसो ते सही ना कल्ली जो जा रही है पर्दा कीता कि नहीं कीता नकाब कीता कि नहीं कीता बुरका पहनिया कि नहीं पहनिया पर मैं गल सुनो दुनिया दे लोगो ओ गल सुनो गल सुनो गल सुनो अल्लाह गल की है फरमाया बाबल दे घर दे विचों ने कदम पार रखिया ओदा कदम पार रखना ओदा पर्दा करना ओदा घूंघट निकालना ओदा आंचल लेना ओदा पर्दा करना ओदा बुरका पहनना ओदा निकाब करना मैं रब्बे कायनात इतना पसंद आया उस जमीन ते टुरदी जा रही है असी ओदी टोर दा कुरान बनाते जा रहे हैं फरमाया फजा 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 तमशी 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 अलस्तिया टुरना खया लगा चल उड़ना खया लगा बुरका पहनना खया लगा नजर नीची करना खया लगा फरमाया सानू दी टोर डी पसंद आई है असी कयामत दियां कंधां तक ओदी टोर मुहैया करार दिता ऐ बिनते हवा की बन गया तेरी टोर नो नी मेरी भैणे की बन गया तेरी चाल नो कल तू टुरती से तेरी टोर दा कुरान बन जांदा सी अज तू टुरनी ते तेरी टोर दियां खबरां अखबार विच आ जांदियां ने कल तू टुरदी से ना ते तेरे कदमां नूं वेख के आसमानां दे फरिश्ते भी हया करया करदे सन अज तू टुरनी है अगले चौक च चली गई ते पिछले चौक अंदर मिंडोरा परफ्यूम दी खुशबू आंदी पई है ते जिन्ने बंदे खुशबू सुगदे पैने मदीने चो कमली वाला बात दे रहा है या ज़ानिया या ज़ानिया या ज़ानिया है बदकार औरत ये बदकार औरत की बन गया तेरी टोर नूं बिनते हवा अपनी टोर नूं बदल के देखना अपनी टोर अंदर हया पैदा कर अपनी टोर अंदर गैरत पैदा कर अपनी टोर अंदर शर्म पैदा कर अल्लाह दी कसम है अगर आज भी तेरी टोर अंदर हया जाएगा रब तेनू आज भी इज्जत अता कर छड़ेगा वही जरूरी नहीं कि अगर आज कोई औरत हया वाली बन जाएगी तो दे तस्करे नहीं होंगे ओनू शाना नहीं लभणगियां ओनू मुकाम नहीं लभेगा ना मेरी ये बहना तो हयादार बन के ते वेख रब वेख तेनू किन्नी अजमत अता करना। इंडोनेशिया की एक लड़की है आखिरी पैगाम सुनिए उसका नाम मैसिरा है और इंडोनेशिया की यूनिवर्सिटी को उसने टॉप किया और टॉप करने की वजह से उसे इनाम दिया गया। कितना इनाम? 30,000 रुपए 30 मिलियन रुपए इंडोनेशियन करेंसी के मुताबिक अगर असी उन्होंने कन्वर्ट करिए सऊदी रियाल अंदर तो तकरीबन 10,000 रियाल बढ़ेंगे और अगर 10,000 रियाल पाकिस्तानी करेंसी अंदर कन्वर्ट करिए एक रियाल की कीमत अगर 40 रुपये रखिए तो तकरीबन 4 लाख रुपया या इस तो कुछ ज्यादा कम पैसे बढ़ देने 4
लाख रुपया यूनिवर्सिटी के अंदर पहली पोजीशन हासिल करने वाली लड़की नूं बतौर इनाम दिता जा रहा है। तकरीब यूनिवर्सिटी दी लोग बैठे ने, स्टेज ते लड़की नूं बुलाया गया। अल्लाह अकबर, अल्लाह स्टेज ते बुलाया गया। मैसरा नामी लड़की आई, यूनिवर्सिटी दी होनहार तालिबा जिन्हें पूरी यूनिवर्सिटी नूं टॉप कीता, पूरे इंडोनेशिया के अंदर पहली पोजीशन हासिल की। आए अपना इनाम मांग के लै जाए ना। लड़की आई जनाब स्टेज उत्ते मुकम्मल पर्दा कीता है, गाउन पहने है और नकाब कीता होया है। अगो जनाब मुंतज़िमी ने आख्या बेटा इंज तेनू इनाम नहीं मिल सकदा, इनाम वास्ते तेनू कम अज कम अपना चेहरा नंगा करना पैगा, अपना हिजाब उतारना पैगा, अपना चेहरा दिखाना पैगा। मैंने आख्या सादे मोहतरम मैं इंज नहीं कर सकदी, मैं अपना चेहरा ते नहीं तुहानू दिखा सकदी, मैं ते पर्दे दी पाबंद हां, हिजाब दी पाबंद हां। मैं गुलाब वाली नहीं हां, मैं हिजाब वाली हां। मैं गुलाब वाली नहीं हां, मैं हिजाब वाली हां। मैं नहीं अपना पर्दा उतार सकदी। मैंने आखा बेटा जो उतार नहीं सकदी ते इनाम नहीं मिल सकदा, इनाम वास्ते रूल है कि तेनू नकाब उतारना पैगा। एक मिनट भी उस लड़की ने नहीं सोचिया, एक मिनट तो पहला स्टेज तो उतर गई। उन्हें आखा जी मेरे इनाम नहीं चाहिए, इनाम रखो अपना अपने कोल, मैनू 4 लाख की लोड़ कोई नहीं। इस 4 लाख नाल मेरा हिजाब कीमती है, इस 4 लाख नाल मेरा पर्दा कीमती है। बाकायदा वीडियो बनती पई, नेट ते वीडियो अज भी मौजूद है। पूरे इंडोनेशिया के अंदर जनाब वीडियो चलन लग पई और जनाब पूरे सऊदी अरेबिया के अंदर वीडियो फैल गई। वेखदियां वेखदियां आनन फानन दीनी तबके के अंदर उस लड़की का इतना मुकाम बन गया, लोग फोन कर लग पे वही मुबारक दे रहा, को पैसे करवा रहा है। उस मैसरा नामी लड़की का बयान है, मैं अपने पर्दे नूं बरकरार रख दिया 4 लाख छड़िया। अल्लाह ताला ने मुबारकां दे जरिए लोकां कोल जिहड़े मैनूं पैसे दिलवाए हो किते 4 लाख तो ज्यादा ने, कई 4 लाख तो ज्यादा। अल्लाह पाक ने मैनू पैसे दे दिते, पैसे भी आ गए, इज्जत भी बची रह गई। नहीं मेरी ये बहना गल सुनना, चंद टकियां दी खातर अपने हिजाब दा सौदा न करया कर, चंद नौकरी दी खातर अपने हिजाब दा सौदा न करया कर, सौदा न करया कर अपनी गैरत दा, सौदा न करया कर अपने हयात ते शर्म ते बरत दा। हयादार तू बन जा, इज्जत रब अता करेगा। हिजाब वाली तू बन जा, रब शाना ते अजमत ते दौलत तेनू अता कर देवेगा। भाई आज केड़ियां पर्दे वालियां औरतां मर गईयां ने, जो हिजाब करती हैं, जो मुकम्मल गाउन पहनती हैं, जो मुकम्मल पर्दा करती हैं, वो भुखियां मर गईयां ने। वो मलका ने अल्लाह दे फजल नाल तू मुंह तो ला के नकाब ते सारा दिन खप खप के कमानी है, वो अगलियां बह के खादियां ने। असी कमाने आ ले जाके उन्हां दियां झोलियां च धरने आ, अगलियां घरे बह के मलकानियां बन के खादियां ने। और तू की है, वो सारा दिन मेहनत करनी है, मुंह तो कपड़े ला के, मुंह तो नकाब ला के, बंदे बंदे दे मथे ला के। मेरी ये बहना कादी इज्जत है, इज्जत उस औरत दी है जिहड़ी आराम नाल खारे सीधे कमरे च सुकून ना बैठ के खावत कमा के शाम नूं लिया के पैसे भी देंदा है, कपड़े भी देंदा है, खाना भी देंदा है, नालो नफका भी देंदा है। पता नहीं तेनू किन्ने मत दे दी है, पता नहीं तेनू किन्ने समझा दिता है। छोड़े सारियां बातां, जो उस औरत दा मुकाम है जिहड़ी पर्दे दी पाबंद है, दुनिया के अंदर मुकाम और दुनिया ते किसे नूं मौजूद कोई नहीं। अल्लाह सुब्हानहू व तआला दी बारगाह दे अंदर दुआ है। अच्छा उस्ताद में कोई भी खोवे खोंदा अजमत वाला, उस्ताद में कोई भी खोवे खोंदा अजमत वाला, उस्ताद मां प्यो दी जाओ दिल इन्ना दा रुतबा आला। उस्ताद दी जैसे कदर न कीती फैज कदी ना पाया, उस्ताद बिना बंदा पढ़ नहीं सकता बुजुर्गां ने फरमाया। ये बच्चे बाप दे फुल होंदे ने उस्ताद ना
اے نہ ہومن تے نہ ہووے گلشن وچ گھریالی مر گئے آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے تو رمضان دا نام سن کے گھبرا گیا ہے روزے رکھنے پین گے آیا دنیا تے ماہ رمضان آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے لے کے آیا جن نجات دا سامان لے کے آیا جن نجات دا سامان مینوں بخشاؤن واسطے اب ویکھو کیڑا اے مخینہ لاجواب ویکھو کیڑا اے مخینہ لاجواب نیکی ایک کرو لکھ دا ثواب نیکی ایک کرو لکھ دا ثواب ویکھو کیڑا اے مخینہ عالی شان ویکھو کیڑا اے مخینہ عالی شان ساڈے بخشاؤن واسطے آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے محمد اللہ جی کہہ رہے ہیں اتنے نا اتنے خواتین واسطے پورشن کی ضرورت ہے دیواراں بنیاں ہوئی نے تے کہندے نے لینٹر پانا ہے وہ واسطے کچھ تھوڑا بہت تعاون ہو جائے تو احباب اگے گزارش ہے جہدے کول جنی گنجائش بن دی تعاون کر اللہ تعالی برکت دے کسی کو 100 روپیہ ہے 200 ہے 400 ہے